السلام علیکم یا سیدی یا رسول اللہ وعلا آلکا و صحابک یا حبیب اللہ۔ دوستو الحمدللہ مالک نے حضور دے میلاد وچ حاضر ہون دی توفیق عطا فرمائی ہے۔ با ادب بابا، بے ادب بے براد۔ اگوں تمہیں پتہ ہے کہ میں کنوں کنوں کی آکھیا ہے کہ ادب والے ہی کرینہ حیات ادب والے بخران ہوندے ہیں، جنہاں دیاں ماواں نیک ہون او ماواں پتراں نوں ادب سکھاندے ہیں، تے جنہاں دے باپ دا رزق حلال ہوئے انہاں دے بچے میلاد وچ ادب نال بیٹھدے ہیں، حیا نال بیٹھدے ہیں، شرم نال بیٹھدے ہیں۔ یہ میلہ نہیں، یہ میلہ نہیں، یہ میلہ ہے۔ میری گل نہیں، یہ میلہ نہیں پر یہ میلہ ہے۔ میلہ انہاں واسطے جڑے بازاراں دی زینت بنے، تے میلہ انہاں واسطے جڑے یار دے بوئے دے غلام بنے۔ یہ میلہ ہے، یہ میلہ نہیں، یہ میلہ ہے۔ کیوں کہ جدو یار دا میل ہو جائے اس تو بڑا میلہ کوئی نہیں۔ جے میلے چ آ کے تیرا میل نہ ہوئے تے ٹور ڈنگر نو کدی قلعے تے بنی دا ہے، پھر دوجے قلعے تے بنی دا ہے، کدی پانی پیاوی دا ہے، کدی کی پاوی دا ہے پٹھے تے جدو کھاوے اڑکدا رہندا ہے۔ تواڈے بھی چند بندے ہوئی جڑے بھوکے ہوئے تے اڑکدے رہے، یار تے پیار نوں نہیں سمجھ سکے۔ میں محنت کراں گا، بس دعا منگن لگا اپنے بچیاں نوں نبی دا عشق سکھاؤ۔ اے جڑے تسی بدتمیزی کر رہے ہو چند بچے، یہ تہاڈا قصور نہیں، کدی ادھر جا رہے ہو کدی ادھر جا رہے ہو، پیچھے بچے بیٹھے ہلی تک شرم نہیں آئی، زبان نہیں بند کی تھی، تو ایڈے لاٹھی خان دا پتر نہیں، نبی دی میلاد وچ آیا، خبردار حیات شرم سے غیرت سے اے نہ ہوئے تیری قبر ٹھویاں تے کیڑیاں دی اماجگاہ بن جائے، تیرے اعمال ضائع نہ ہو جان۔ اے داڑیاں ٹوپیاں پگڑیاں نال جنت نہیں ملنی، نبی دے ادب تے احترام نال جنت۔ اے جے چند بچے تسی انہاں گھراں دا امتحان لے رہے ہو نا، تہاڈی ماں تے تہاڈے ابے نے آکھیا ہے بھئی انہاں دا میلاد ہون نہیں دینا، تسی کیویں جمے ہو میلاد نہیں ہون دینا؟ میلاد آلا جدو وسدا پیا تے میلاد آلا جدو وسدا پیا تے جنوں میلاد آلا وسا دے انہوں اجاڑ کو نہیں سکدا، تے جدے تو میلاد آلا نظر پھیر دے او کدی وس نہیں سکتا۔ شکر الحمدللہ چنگیاں دے لڑ لگے ہاں، گل لا کے کچھ قبلے لاجپال نے کرم کما چھڑیا، میں نے منگنا پیا نہیں، در در تو ایسا خیر سخی نے پا چھڑیا، ہوئیاں کرم نوازیاں بڑیاں نے، چنگیاں سنگ اکھیاں لڑیاں نے۔ ہر بندے دے کول موبائل ہے، وہ فولڈر چیک کرو، جنہوں جدے نال پیار ہوئے گا اودی فوٹو رکھے گا، جنہوں جدے نال محبت ہوئے گا وہی ٹک ٹاک دا سجن ہوئے گا، جنہوں جدے نال پیار ہوئے گا اودی گلا سنے گا۔ سانو یقین ہے سانو پیار علیہ نال پیار، جنہاں دے صدقے جگ نو پیار ملیا ہے۔ میں اپنی ماں دی عظمت نو سلام کرنا، میں بڑا خوش نصیب ہاں کہ میں سارا دن ماں دے قدماں میں بیٹھا رہنا تے باپ دے در دا دیدار کرنا، تے اس تو بڑی اور عزت کی ہو سکتی ہے جدو گھر جائیدا ہے گڈی تو لیندے سار ماں باپ دے قدماں دی سلامی پیش کری دی، جدو گھروں نکلی دا ہے تے آخری جڑا نظریہ ہوندا ہے نا، آخری ہوندا ہے کہ سائیاں کو دعا لے کے جائیے، تو یاد رکھ لے جدے موڈے تے ماں باپ دا تھاپڑا ہوئے او ناکام نہیں ہوندا، تے جدے نظر کملی والے دی ہوئے۔ تو دوستو جڑے گلی چ کھڑے ہو بڑے وقت آلے ہو، انہاں پیچھے مائیاں نے تو 17 سنے کلے تے آنیاں رہیاں بہ جو اسی پالے چ بیٹھیاں سانو بھی ویکھن دیو، پر میں ایک بابا جڑا نا تے
نکا جا مشکا جا کھلوتیا سی مشکا بابا تے کھلو مشکا سمجھ دیو میں 3-4 باری اس مشکے بابے لو ویکھیا او دا منہ بھی مشکیا سی تو بھی مشکیا سی گل نہیں تو سمجھ آئی او دا منہ بھی مشکیا سی تے اونج بھی مشکیا سی اپنے عقل نو یار دے بوئے تے قربان کرتا ہے اپنے علم نو سائیاں دے نامے لا دے اپنے وقتاں نو اگر زندگی دینی ہے نا پھر جنہ دے صدقے زندگی ملی ہے انہاں دی زندگی نال لگ جا جنہاں دے صدقے زندگی ہے انہاں دے سنی شیعہ وابی دیوبندی مولوی گل کردے ہیں اسی عاشقاں دے غلاماں سانو کی لگے کو سنی ہے شیعہ ہے وابی ہے دیوبندی ہے اہل حدیث ہے تو کی ہے پہلا بندہ تے بن بندہ بن جائے گا تے بندگی آ جائے گی تیرے اندروں آپ پہ یار دی خوشبو ہونا شروع ہو جائے کیا میری بات غلط ہے بندہ بن تے جیڑا بندہ بن جائے نا اچھا ویکھ لو ماں پیاں دی اگلے دن اپنے پتر نے شرارت کی ہے تے ماں پیاں دی بندہ بننا پیو بھی پیدا تیرے چ بندیاں والی گل کوئی نہیں ہے تے بندہ میری گل سمجھو ہے بندہ صوفی جی گل تے سمجھو ہے بندہ تے کوئی شرارت کیتی ہے نا یعنی لائن آؤٹ کیتی ہے لائن آؤٹ کیتی ہے تے جدو لائن آؤٹ کیتی ہے ماں پتر نو پیاں دی ہے تے باپ بھی پتر نو پیاں دا ہے بندہ بننا تیرے جی بندیاں والی گل ہی کوئی نہیں ثابت ہویا ہے تے بندہ پر بندیاں والی گل کوئی اور ہوتی ہے بندہ ماں بھی آندی ہے بندہ بننا ماں کی آندی ہے جدو شرارت کوئی کرتا ہے تو ماں کی آندی ہے بندہ بننا تو باپ کی آندا ہے تیرے جی بندیاں والی گل ہی کوئی نہیں ثابت ہے تو بندہ ہے پر بندہ ہوتا جدے جی بندیاں والی گل ہوئے گل وال ہوئے لکھا وال وڑو گل والیاں نو گل رڑک جاندی اتھے سر تے تال دی گل نہیں سینے عشق ہوئے اگ بھڑک جاندی مجنو ہا مارے وچ جنگلاں دے تار لیلا دے بنگلے کھڑک جاندی مر کے وچ اڑیک جڑے آوے یار تے لاش بھی پھڑک جاندی ایک عاشق فرماندا ہے ٹھا دا پتہ بھی انہاں نوں ہوندا جنہاں کدی اُتے گلیاں پائیاں ٹھا دا پتہ بھی انہاں نوں ہوندا ٹھا سمجھدے نا ٹھا دا پتہ بھی انہاں نوں ہوندا جنہاں کدی اُتے گلیاں پائیاں جدوں تو کدی تے وسدا ہی نہیں تین سیلاب دا کی پتہ کہ سیلاب آوے تو پھر رات کی میں گزرتی ہے جدو تو یار دے بوئے تک جاگیے ہی نہیں تجد دا کی پتہ تجد دے نفل کی ہوتا ہے صرف تنوے پتہ کہ شریکاں کوٹھی بنائی ہے تو میں بھی کوٹھی بنانی شریکاں دا پتر لاہور پہ پڑھتا ہے میں بھی لاہور پتر پڑھانا ہے شریکاں دی 3 موٹر سائیکل چلاندی ہے میں بھی 3 موٹر سائیکل دی جائے سکھانی ہے لوگاں نے فلانی جگہ تے رشتہ کیتا ہے میں بھی بڑا رشتہ کرنا ہے وہ اے زندگی نہیں قرآن تے اللہ فرما رہا ہے لوگاں دی گل نو ویکھ کے اپنی زندگی نہ برباد کر تیری قبر چ کسے نہیں جانا تیرا حساب دین کسے نہیں ہونا کسی اور دا اشر نہیں ہونا جدو اشر ہونا ہے تیرے ہی اشر ہونا ہے قبر وچ حساب کتاب تیرا ہونا ہے کہ کسی اور دا ہونا ہے تینوں کسے نال کی لگے تو اپنی پریت فرید نبھا تو اپنی پریت فرید نبھا بھاویں بھاواں مول نہ بھاواں میں اپنے یار دے بوئے تے بہ گئے تینوں پھر کی نہ چھٹ دے لمیاں تسبیحاں نوں ورد کمان دی لوڑ نہیں کہ کو در کافی سونے یار دا ہے بوئے تے جان دی لوڑ نہیں تو بس عرض گزاراں کوشش کریے میں چھوٹا جاندا سا تے میں عطا اللہ نیازی نوں بڑے شوق نال سندا سا او عطا اللہ دی میں اج تک غزل نہیں بھلی اج تک میرا منشور حیات رہی ہے میرا ایم رہا میرا نظریہ رہا ہے وہ کیا آندا ہے کوششیں کرنے سے حالات بدل جاتے ہیں کوششیں کرنے سے حالات بدل جاتے ہیں خود بگاڑی ہوئی تقدیر کا شکوہ نہ کرو کوششیں کرنے سے حالات بدل جاتے ہیں خود بگاڑی ہوئی تقدیر کا شکوہ نہ کرو تو سویرے ستیا اٹھے ہی نہیں تو اٹھ کے مجھ نو پٹھے پائے ہی نہیں تو اٹھ کے کٹا چھٹیا ہی نہیں تے کی پیاہ ہے آج میری مجھ ملی نہیں تو کوشش نہیں کی جنہیں کیتی ہے انہیں ٹائم نہ دودھ لے لیا تھے جنہیں نہیں کوشش کی تھی
انہیں دودھ ٹائم نہ اچھا مجھ تے کوشش کریے تے دودھ ٹائم تے دین دیئے جڑا اولاد تے کوشش کرے نمازی بن جاتا ہے جڑا بیوی نو چار دیواری دے وچ چادر دے تھلے رکھے وہ بیوی وال نہیں کٹتی جڑا اپنے آپ دے نہیں عظمت تو کدو کچھ غمخار ہوندے اے میری داڑھی ہے ٹوپی میں پائی ہے اس داڑھی ٹوپی دا میں فائدہ نہیں کہ جس گھر دے وچ میں 5 مرلے چ رہنا کہ میری بیوی دے وال کٹے ہون میری بیٹی دا وجود اچھا نہ ہوئے میری بہو نبی دے دین تو دور ہوئے تے میں لوکاں نوں باہر دین سکھاواں نہیں پہلا اپنے گھر وچ دین سجا پھر تینوں باہر نکلن دا لطف آ جائے تیرے گھر چ دین ہی کوئی نہیں ایک 5 مرلے والا گھر ہے ایک ہے تیرا گھر ہے ایک گھر کوٹھے والا ہوتا ہے 5-6 کوٹھے سنگے مارمر لگی شریکاں جی بلے بلے نوں آ گئی ہے سیج تے بیٹھی ہے تے اگلے دن میں ایک پنڈ گیا ذرا گل سنو جدو نوں آئی ہے نا انہوں دی تے وہ اندر بھائی نے تے مائی پیاندی ہے لیا نا پانی نو پیا پیے لیا نا پانی نو پیا پیے انہاں ایک بڑے پیارے جے گلاس وچ انہاں پانی رکھیا او دے اتے رومال دیتے آ تے تھلے دے بڑا سونا ٹرے اینی کر کے لیا کے نا او مائی کرسی تے بیٹھی ہے تے کڑی سیج تے بیٹھی ہے سارے ہیں نا سکتا چھا گیا تے مائی نے نا او دے جو کپڑا لایا تے گلاس پڑھ کے تے پترا ساڈے پنڈ جڑی پہلی نوں آوے نا انہوں مسجد دا پانی لیا کے پہلا پیا بھی ہے تے مسجد دا پانی تاں پیانے رب دے گھر بھی پاک رب دے گھر دا پانی بھی پاک تے جیڑی بہو اس پنڈ وچ آوے انہوں رب دے گھر دا جدو پانی پیانے تے رو کے دعا منگنے اے نوی مسافر آئیے تیرا گھر پاک تیرا در پاک تیری ذات پاک تیرے ویڑے دا پاک پانی ادیاں رگاں میں ٹر گیا انہوں نے پاک رکھی دی نسل نے پاک ہن اس مائی نے نا کوشش کی ہے کوششیں کرنے سے حالات بدل جاتے ہیں خود بگاڑی ہوئی تقدیر کا شکوہ نہ کرو ہن مائی نے کیڑی عظیم کوشش کی تس آج تک سنیا کہ کسے نو مسجد دا پانی پیا گیا ہوئے لو ہن جڑیاں لڑدیاں نا تے لدریاں بکواس کردیاں تے سورا گھر آوے تے تھنی بنا لیندیاں تے ساس نوں انج چھٹ کے پی جاندیاں جویں کتی چھٹ کے پی جاندی ہے انہاں بیبیاں نوں مسجد دا پانی پیاؤ انہاں تے کوئی دم نہیں جے کام کردا کوئی طریق نہیں جے کام کر دے کسے پیر فقیر دی دعا نہیں جے چلنی جے چلنی ہے تے رب دے گھر دی عطا چلنی ہے جیڑی ویڑے وچ رنجش پیدا کرے لڑائی پیدا کرے تے جیڑا پتر منحرف ہو جائے تے بیوی دا غلام ہو کے ماں نال بدتمیزی کرے بھرا نال گندگی کرے او دے واسطے تمیز دی نہیں ضرورت رب دے گھر دا سونا سونا میٹھا میٹھا پیارا پرا تے پاک پانی لیا کے پیاؤ تے رب کے رو کے دعا کرو مولا تو بھی پاک تیرا گھر بھی پاک تیرے گھر دا کی تہاڈا خیال ہے رب دے گھر دا پانی پاک نے اچھا تسی بے ہمیں منہ پہ بناتے ہو شاید یہ کہا مسئلہ دسیا جے مسئلہ یہ سلطان آئی دسیا تو جدو غصہ کرے نا لڑائی جھگڑا کرے فساد کرے تیرا امی ابال بی پی پریشر تیرا کر جائے تیرا امی ٹینشن بن جائے مسجد میں جایا کر ہسپتال جو نہ جایا کر اللہ بذکر اللہ تطمئن القلوب تحقیق سن لو اللہ کے ذکر سے دلوں کو سکون ہوتا ہے قرآن میں 2 نظریے فضل شاہ سرکار نے ساری زندگی اپنی زندگی 2 نظریے گزارے پہلا نظریہ کی فضل شاہ جی فرمانے سن مرشد نے قرآن جو آواز دیتی ہے قرآن مومن کے لیے شفا ہے سورت بنی اسرائیل تے 15 سپارہ پڑھے لکھو سویرے کھولیا جائے اللہ قرآن فرمایا قرآن مومن کے لیے تیری دکان نہیں چل دی تویت لین نہ جا اللہ دے کار جا وضو کر وضو تو بعد 2-3 چلو پانی پی تو پانی پی کے رو کے آخ تیرے بوئے تے آ گیا نہیں مزہ آیا تو نہیں تو قدر نہیں ہوئی تو سمجھ نہیں آئی کیونکہ مولوی نے مسجد رب دا گھر نہیں رہن دیتا واہ ویلا شور شرابے والا ویڑا فساد دنگے والا ویڑا تے چندہ مانگ مانگ کے رب دے گھر نہیں لایا اپنا
آپ بنایا ہے، کاش مینوں قدر ہوندی رب دے گھر دا مقام کی ہے۔ تسی حدیث پڑھو، اسے غیر مند کرو پوچھو، فرمایا یوم جمعہ مسکینہ واسطے حج دا دن ہے، یوم جمعہ مسکینہ واسطے حج دا دن ہے۔ جڑا اے سمجھے نا میں حج نہیں کر سکتا، جمعہ دن حج دی نیت دا غسل کرے، نیت حج غسل کرے، نیت حج غسل کرے تے اپنی پاک صاف کپڑے پا کے، میرے تے شیخ فرماندے یہ تن نصیب ہوئے پہلا مسجد وچ جا کے 2 نفل پڑھ، پھر مسجد دے بارو بار 7 طواف کر، تے آکھن لگے بارو بار انج نہیں کرنے گلیاں چ مسجد اندر جڑے پلر نہیں، کیونکہ باہر تے پلیتی ہے نا، مسجد اندر جڑے نہیں کدا انہاں نال 7 طواف کر کے تے رو کے پڑھ لبیک اللہم لبیک لبیک اللہم لبیک تے رو کے پھر 2 نفل پڑھ، تے آکھن آخر جڑا میرے پنڈ وچ کعبہ سی ادھے احتیاج کر لیا، تے جڑا تیرے کعبہ ہے جے تو امیداں لائیاں انشاءاللہ تعالی یقین ہے کدی کرم کرے گا وہ بھی دیکھ لواں گا۔ فرماندے تو نام ہی دیکھ سکے تو انجی سمجھی تو کعبے دا دیدار کیتا ہے اور تینو حج دا مقام ملیا۔ تے میرے کئی دوست تھے جڑے او 2 3 4 5 6 7 8 9 اوتھ تک جنہاں آج تک مسیت دا بوائی نہیں دیکھیا، جمعہ پڑھن ہی نہیں تسی جاندے، میں مولوی جی نہیں رکھیا تے تیرے تے جمعہ فرض نہیں، روزیاں نہیں تا تو مسجد چھڈی ہے تے تیرے کو مجھا دیاں گلاں پوچھو، شاید دعا کرو پتر اٹلی ٹر جائے، تین کی پتر دے اٹلی جان دا فائدہ جے تو رب دے بوئے تے نہیں گیا، مسجد جایا کرو، جانا چاہیے کہ نہیں؟ اب بندہ میرے سامنے بیٹھے بلیاں بلیاں کھانا کہتا جدو بیاہ نہیں سی ہوا میرے کو روز ہوتا سی، جدو بیاہ ہو گیا پھر نہیں میرے کو ایسا بچہ میں آتا بڑا میرا پیار ہے بڑی محبت ہے بڑا عشق ہے، لیکن میں نے سمجھ آئی یہ بیوی واسطے جانا سی، وہ کسے بہانے جا سہی یار دے بوئے دے جا تے سہی پر یار دا بوئے چھڈ نہ، جیڑا تینوں بوئے یار تو آندا جاندا رکھے گا ایک نہ ایک دن تینوں یار دا دیدار ہو جائے۔ مسجد دا پانی جدو تسی بیمار ہو جو شوگر پریشر کرے نو گل نہ مننے غصہ چڑھے تو دل کرے رس کے ٹر جانا، رسنا نہیں، مسجد جانا، مسجد جا کے تو نفل پڑھنے دانا، تو سارے جاگ نو ٹھنڈیاں کرنا ہے میں نے بھی ٹھنڈیاں کرنا ہے، تو ساری کائنات میں شفا دینا ہے میں نے بھی شفا دے، تو سارے دا دکھاں دا مداوع کرنا ہے میرے بھی دکھ مٹا دے، تو سارے اجڑیاں نو آباد کرنا ہے، آج تیرے در تے آ گیا ہن تینوں بجلی دا بل آ جائے اودے بوئے تے جانا نا، جے تن یقین ہوئے کہ 50,000 دے چھڑے گا کہ کسے ادھے تے گیا ہے، کدی ادھے بوئے بندہ کو گیا ہے جدو اپنے ہی کوئی نہیں، جڑے اپنے آپ تے نہیں عظمت کدو کسے دے کا مخار ہوندے ادھی اپنی کلی جلی کو نہیں، تینوں سے پکھا کسے لے کے دے رہا ہے تو ادھے بوئے تے جانا ہے، تے فرماندے نا جانا چاہیے لیکن کاش جنہیں انہوں رزق دیتا ہے تو ادھے بوئے تے ٹرتے ہیں۔ گل دی سمجھ نہیں آئی کہ تو اس بندے دے بوئے تے گیا میں دینا 50,000 روپیہ جا لوڑ پیاں سے جڑنے دن ادھے بجائے جنہوں انہیں دیتا ہے، میں نے بدا روزہ خطبن گڑی لے کے دینی گڑی او میں کہ سال ہے جس ڈال لے کے دیتی ہو میں نے بھی لے دے گا ایڈا نا تو ماچا بان میں نے میں کھلو تو میری چاری رکھنا اے نہیں گڑی چنگی تیا چنگی ہے نہیں تیا چنگی، میں کیا میں سارے لتاڑ کے ویکھے نا بس لدہ لب جے جے یار تک پہنچا دا تو بس بھائی ختم ہو گئی بات، مائیاں جیسے میں گل کی تھی کھندک لگ گئی شاورن کے دسیا وہ یہ چھٹ کے پہ جاندی ہے ایک گھر گھر دی کہانی کوئی کہانی، ہر دیس میں یہی بیس ہے دوستو، ماں باپ دی گستاخی نہیں کریا کرو، اے بیوی اللہ تعالیٰ نے عطا کیتی ہے تو ماں باپ لے آ کے دیتی ہے، یہ فریب وچ پہ کے ماں دا دشمن نہ بن، یہ پیار چاہ کے باپ نو تکے نہ مار، قیامت والے دن اس باپ تے ماں نے تیرے واسطے عزت دراز ہونا ہے۔ تو میں گزارش کرنا پہ بس دعا منگن لگا اندر قبول ہے، میں وہ مولویاں نہیں کہ اللہ قبول کری نہیں، قبول پہلا ہوندہ ہے محفل بات چلی اور تھوڑے بچے دی منگنی تھوڑے بیٹی دی برات آ رہی ہے، ایک عرض کرنا تو سب مکان بنایا ہے تو دے واسطے سب مہمان بلائے تے کیا بندے گن کے تے پھر کرسیاں لے آندے ہو کہ پہلا کرسیاں ڈاندے ہو؟
آٹا مولوی جی آٹا دانا پہلا بندے بعد میں. یہ کیسے مولوی آج کل دے جم پہ کہ یا اللہ قبول کر جی دنیا دار بندہ مہمان بلاوے تے پہلا انتظام کرتا ہے تے پھر مہمان ہوندے تے جڑا رب دے بوئے تے رب دے یار دی نوکری پیش کرنی ہے تے دعا منگی ہے قبول نہیں، قبول پہلا ہوندا ہے مہمان بعد میں چلتا ہے. سبحان اللہ سبحان اللہ. بس دعا دا وقت ہے جڑے بندے مسجد چ نہ جاندے خدا را محنت کرنا 24 گھنٹے ایک باری ضرور جایا کرے. ہولی ہولی پھر دوجی باری جان لگ پے صاحب پیسے نے کردیاں اس حساب والے تھان تے ٹر جانا ہے جتھے صاحب بڑا اوکھا ہے تے اس حساب وچ پھر مسجد جان آن دا بھی حساب ہوئے. علی حسن قادری تو بڑے ہاتھ چکنا میں دس کہڑی جماعت نال پڑھی آ تو تے اصغر چشتی ایویں نا لانو لاندے رہندے ہو. مجھے یاد رکھ لے ایک شارپنر ہوتا ہے وہ پینسل پائی تا گول ہے وہ لیکن کٹن والی کوئی جگہ ہے کٹن والی جگہ ایک ہی ہے تے وہ پینسل این ساری پھرتی ہے جدو وہ اڑتی ہے نا وہ چھلدرا لا کے رکھ دیتی ہے. کوئی نہیں میں تمہیں میری گل سمجھ نہیں آئی کہ جدو شارپنر پینسل پائی دی ہے نا وہ دندا کو نہیں ہوتا جدو دندے پھستی ہے نا دندا وہ کھیڑ کے رکھ دیتا ہر چیز پھر وہ تھلو نکا بار کٹ دیں لکھن والی پینسل. میرے مرشد فرماندے یاد رکھ لے کہ اس دن اس شارپنر نہ پھس جائے جی شارپنر چھلاں لا کے تھلو ننگیاں کر چڑیا نا وہ اصل وکھا دیتی ہے. دعا مانگ انشاءاللہ قیامت والے دن رو نے آخیا اج رو محمد جے روے تمنا اس ویلنے میں انشاءاللہ کوئی نہ آوے دشمن بھی نہ آوے. میرے شیخ فرماندن تیرا دنیا تے سب تو ایسا دشمن جنوں تو ویکھنا پسند نہیں کرتا وہ دے واسطے بھی رحمت دی دعا مانگ وہ دے واسطے بھی رب کو فضل مانگ. بس بات ختم ہو گئی. رابعہ بصری دی گل سنا کے زیادہ چلنا. رابعہ بصری کو ایک بندہ آیا تو کہندی یہ جڑا ساڈا کو آندا جڑا گوانڈی ہے نا انہیں ساڈیاں نیاں دے نال موری کر چھڈی تے سارا پانی ساڈیاں نیاں پتہ بیبیاں نوں اکثر عادت ہوندی پنڈاں وی نا جے ساڑ پوے نا تے کوٹھی اگلے بنا لینی ہے مکان تے بیبیاں جی کھرپے نال شروع ہو جاندیاں تے پانی سارا کوں کوں کر کے او جنوں رب دے وے نا تیریاں موریاں نال اودیاں نیاں نہیں بہنیاں پر یاد رکھ لے تو اودیاں اپنیاں نیاں بانی ہے متا تیریاں نہ نیاں بہن. بھائی رابعہ بصری کے بندہ کہندا حضور جڑا میرا مسایا نا انہیں مینوں بڑا ذلیل کیتا ہے بڑا پریشان کیتا ہے انہیں میرا مکان برباد کیتا ہے راہ برباد کر دیتا ہے تسی اودے واسطے بد دعا کرو. رابعہ بصری نے دیکھ کے نا فرماندے سارے ہاتھ اٹھاؤ. جب ہاتھ اٹھایا رابعہ بصری فرماندیاں یا اللہ وہ جڑا بندہ نہیں وہ نام لے کے مولا تینوں تیرے نبی دا واسطہ انہوں ہدایت عطا فرما. ہوں وہ بندہ آتا جی تھی ہدایت فرمان لگے اور رب دے کرم تو دور ہے وہ دل سخت ہے تاں تیرا تنگ کرتا ہے تاں تینوں ذلیل کر رہا ہے تاں تینوں پریشان کر رہا ہے. جدو یہ التجا کرنی ہے مولا انہوں ہدایت عطا کر تے جدو اللہ انہوں ہدایت عطا کرنی ہے انہوں مسائے دے حقوق دی سمجھ آ جانی ہے آکھن دی لوڑ نہیں وہ آپ تیرے کو معافی منگن آ جائے گا. تو دوستو رابعہ بصری دے سبق جو ہے سبق کی ملیا حاصل کی ہویا دشمن واسطے بھی بد دعا نہ کر خیر مانگ ہو سکتا ہے کوئی تیری بھی خیر چک دے کسی دے راج کنڈے نہ بچھا. اگلے دن ایسے تھوڑے پنڈ دے بندے میرے کو گئے تو جی آدھن جی شاہ جی صاحب بچی دا رشتہ کیتا ہے تو جیڑی میری ہے نا وہ پراری جنانی کی عقیدہ پر جائی اس جی کسی نہ کسی طرح ٹین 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 کر کے نا تے اتھے جی پہنچ گئی تے اس جا کے میری دیدیاں بڑی بد خویاں کیتیاں تے انہاں بندیاں نے نہ سانو جواب کر دیتا ہے تے کہندے شاہی دعا کرو. میں کہا دعا یہ نہیں کرنی میں رشتہ ہو جائے دعائیں کرنی ہے تیری پرجائی نو اللہ ہدایت عطا فرمائے. تے اس لدری نو میرا جا کے سنیا نہیں وقتاں دی سڑی ہے علی تیریاں نکیاں
تے تو انہاں دیاں بڑیاں دے رشتیاں وچ اگ پلانی ہے متا تیرے ویڑے چ ایسی اگ لگے جی بجھ نہ سکے نہ کسے دے ویڑے چ اگ لا جیڑی اگ ٹردی ٹردی تیرے ویڑے وچ آ جائے نہ کسے دے پتر نو خراب کر متا تیرا پتر خراب ہو جائے وہ کسے دے بستے نے ویڑے نو نہ اجاڑ متا تیرا ویڑا وس نہ سکے قرآن کہہ رہا ہے جو نبی دیں وہ لے لو جس سے منع فرمائے اسے چھوڑ کلمہ ہے یہ دین ہے یہ نماز ہے یہ سب تو بڑا انسانیت کا جلوہ ہے میں شروع کی تیسی گالو سے مکان لگا بندہ بن جا اماں پیاندی ہے بندہ بن جا اماں کو وکھریاں بیٹھ کے پوچھا اماں جی میرے جڑی خامی ہے تے بندہ کی ہوندہ ہے جس پتر نو ماں بندے دا چاج سکھا چھڑے نا کی خیال ہے کالے خان جی وہ علامہ اقبال دی جنہیں گالے ہو رہی سی نا تو بابا جی فرما رہے سن کہ علامہ اقبال آندہ ہے حسن حسین دی چڑھ تللو نہ دیکھو حسن حسین دی ماں لو دیکھو اکھ دا تارا دل دا چین یا حسن یا حسین اکھ دا تارا دل دا چین یا حسین یا حسین علامہ اقبال فرما دیں جیڑا حسن حسین جنت دے سردار نے نا انہاں دی سرداری بھی دیکھو لیکن دیکھو تے سی سرداری دا اصل رنگ کی ہے تے فرما دیں جنہاں دیاں بوٹیاں دیاں جڑاں میں زارا جا پانی ہوئے تے زارا پانی پایا ہوئے تے جس ویڑے چو زارا پاک دے نگاہ نال ہدایت مل جائے اتھے کائنات ہدایت لینے میں تے ہدایت نہیں مکتی بسم اللہ الرحمن الرحیم استغفر اللہ رب